ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ گلاں باتاں ہونیاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں، اور گالاں دی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، ایہو جیہی گل کوئی وی نہیں ہونی۔ حمدِ باری تعالیٰ توں اج دے براڈ دا آغاز کریے اور اللہ دے بابرکت توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جناب، اج the broad میں کافی دناں توں بعد، بلکہ 2-3 دن توں بعد میں لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہاں۔ ایہہ کچھ مصروفیات ہوندیاں نیں، جس دی وجہ نال میں روزانہ براڈ نہیں وی کر سکدا، اور جتنے کہ میرے لوگ ویکھدے نیں، میرے دوست، میرے سجن، میرے بیلی، میرے متر، امید ہے کہ سارے خیر و عافیت نال ہوسن، تندرست ہوسن، خوش باش ہوسن، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسن۔ اور جناب محترم، اللہ دی حمد توں میں اپنی اج دے اس پروگرام دا، اج دی اس براڈ دا آغاز کر رہیا ہاں۔ سب توں پہلے حافظ ناصر صاحب تشریف فرما ہوئے نیں، جی آیاں نوں، خوش آمدید آکھنے۔ حافظ ناصر صاحب، بے پناہ شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ جناب محترم، جتنے کہ پاکستان دی سرزمین تے آ رہے نیں، ساریاں نوں کہواں گے جی آیاں نوں، خوش آمدید، تے جیہڑے پاکستان دی سرزمین توں جا رہے نیں، انہاں نوں کہواں گے خدا حافظ۔ اور حمدِ باری تعالیٰ توں جناب آغاز ہے۔ ملک عاشق صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے۔ حمد سنو، اج اک بڑی پوائنٹ دی گل تہاڈے نال ڈسکس کرنی۔ بے شک تسی فیر گوگل کردے رہ جانا، بے شک تسی جو وی کردے رہ جانا۔ اج بڑی اک اہم میرے کول سوال ہے اور اوہدا جواب میں تہاڈے کول لینا ہے۔ جے سوال بڑا آسان ترین سوال ہے، لیکن گوگل تے تہانوں نہیں ملنا۔ توں خالق تے مالک مکین و مکان دا، خزانہ وی تیرا، خزینہ وی تیرا۔ ازل توں ابد تیکر، ازل توں ابد تیک مختار توں ایں، سمندر وی تیرا، سفینہ وی تیرا۔ چن تے چکوراں او پھلاں دی خوشبو، موتی وی تیرا، نگینہ وی تیرا۔ عرب و عجم دا توں کلا ہیں قادر، مکہ وی تیرا، مدینہ وی تیرا۔ قلندر، ولی، غوث، ابدال تیرے، عاصی وی تیرا، کمینہ وی تیرا۔ بے حد شکریہ۔ کیسے ہو بھائی جان؟ حافظ صاحب، میں بالکل خیر و عافیت نال ہاں۔ ملک عاشق صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے۔ بھائی محمد فیاض عطاری صاحب، جی آیاں نوں، خوش آمدید آکھنے، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ کریم دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب، اج دی جیہڑی گل بات ہے، ایندا آپاں تہانوں میں گل بات ایہہ کرنی ہے کہ خرگوش دا اصل نام کی ہے؟ ایہہ جناب ساڈا اج دا سوال ہے اور بڑا آسان ترین سوال ہے۔ خرگوش دا صحیح نام ویسے کی ہے؟ خرگوش جیہڑا ہے، ایہہ اوہدا نام نہیں ہے، ایہہ تاں کنیت ہے اوہدی، ایہہ تاں خصلت ہے اوہدی۔ ایہدا فیر اصل نام کی ہے جناب؟ ایہہ ضرور لکھ کے سینڈ کر دینا۔ اج بڑا ہی جیہڑا ہے، بہترین ٹاپک تے آپاں گل بات کرنی ہے۔ حافظ ناصر صاحب آکھدے پئے نیں، ماشاءاللہ، سبحان اللہ دی داد دے رہے نیں۔ بے حد شکریہ جناب حافظ ناصر صاحب۔ خرگوش دا اصل نام کی ہے؟ خرگوش تاں کنیت ہے، خرگوش کوئی اصل نام نہیں ہے۔ ایہدا فیر اصل نام کی ہے؟ اور بعض اوقات ہوندا ہے انج کہ لوگ اک دوسرے نوں آکھدے نیں، بڑا خر دماغ بندہ ہے۔ ایہدی وی اج آپاں ونڈ کرنی بھئی خر دماغ سدنا چاہیدا ہے یا نہیں سدنا چاہیدا، خر دماغ دا مطلب کی ہے؟ ایہہ دو جناب سوال نیں ساڈے اج دے۔ سوال دوبارہ، سوال حافظ صاحب، دوبارہ میں سوال دہرا دینا کہ خر دماغ دا مطلب کی ہے تے خرگوش دا اصل نام کی ہے؟ ایہہ جناب ساڈا سوال ہے۔ تسی نیٹ تے وی جا کے سرچ کرو، جتھے مرضی سرچ کرو، خرگوش دا اصل نام دسنا ہے۔ خرگوش دا اصل نام خرگوش نہیں ہے، ایہہ تاں اوہدی کنیت ہے، ایہہ تاں اوہدی خصلت ہے، ایہہ تاں اوہدی خوبی ہے۔ خرگوش، ایہہ اوہدی خوبی ہے، ایہدا اصل نام کی ہے؟ ایہہ تسی ضرور مینوں لکھ کے سینڈ کر دینا تاکہ ساڈے نالج which وی اضافہ ہووے، تہاڈے نالج which اضافہ ہووے۔ اور کھر دماغ دا کی مطلب ہے، کھر دماغ کینوں آہندے نیں، ایہہ اپنا دوسرا سوال ہے۔ انہاں دوواں تے تسی گل بات کرنی ہے۔ انشاءاللہ تعالیٰ اج ساڈے نالج which بڑا زیادہ اضافہ ہوئے گا۔ اور باقی سموگ دے دن چل رہے نیں، سموگ بہت زیادہ ہے۔ سموگ کینوں آکھدے نیں؟ سموگ آکھدے نیں کہ جناب جیہڑا تھلے والا گرد و غبار ہے، اتوں نمی دی وجہ توں اتاں خلا وچ نہیں جا سکدا، جیہڑا زمین دی تہہ تے رہ جاندا ہے، اینوں آکھدے نیں سموگ۔ اور ایہدے وچ آکھدے نیں کہ کافی سارے ایسے جراثیم ہن جیہڑے انساناں دے گلے اور اکھاں دے خراب ہون دا باعث بندے نیں۔ جناب، تے ساڈی حکومت نے، ساڈی کھر دماغ، مطلب سچا، سچا کی مطلب خر دماغ؟ میں آپ پچھ رہیا، خرگوش کا کوئی اور نام بھی ہوتا ہے؟ بالکل جی، خرگوش دا ہور نام وی ہوندا اے۔ اصل نام تاں خرگوش نہیں اے نا، کنیت اے ایہدی، خرگوش دی کنیت اے خرگوش۔ خر دماغ، حافظ ناصر صاحب آکھدے پئے نیں سچا۔ میں پچھنا بھئی خر دماغ دے معنی کی نیں، خر دماغ کی اے، کی ہوندا اے خر دماغ؟ تے اوہ اگوں لکھی کھڑا سچا۔ جناب، ایہدے وچ تھوڑے جیہے جاؤ، تہانوں ہو سکدا اے کہ میں سوال سمجھاون وچ ناکام رہیا ہوواں۔ میں پچھنا ایہہ چاہ رہیا کہ خر دماغ دا معنی کی اے؟ تسی لکھی کھڑے ہو سچا۔ ہن سچا تے ایہدا معنی نہیں اے خر دماغ دا۔ جناب طیبہ، طیبہ، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ جی آیاں نوں، ویلکم آکھنے آں۔ ساڈی براڈ بڑی، اج دی براڈ جیہڑی اے، بڑی نالجیبل براڈ اے، اور ایہدے اتے کوئی وی بندہ آ کے کوئی غلط کمنٹ یا کوئی اس طریقے تے نہ کرے، کیونکہ فیملیاں وچ بیٹھ کے ویکھی جاندی اے۔ تے جناب، ساڈا سوال اے کہ خرگوش دا اصل نام کی اے؟ خرگوش تے ایہدی کنیت اے، ایہدا اصل نام کی اے؟ تے خر دماغ کینوں آہندے نیں؟ خر دماغ دا مطلب کی اے؟ ایہہ بس دو سادہ جیہے سوال نیں تہاڈے سامنے، ایہدا جواب لینا اے۔ تسی جاؤ، نیٹ ویکھو، جو مرضی گوگل پھرولدے رہ جاؤ، آ جاؤ فیر براڈ تے لوٹ کے، تے فیر آپاں گلاں باتاں کرنے آں جناب، ایہدا نام اصل کی اے۔ تے دوسرے نمبر تے سموگ جیہڑی اے، ایہہ اوہ گرد و غبار اے جنہوں نمی دی وجہ توں اتاں خلا چ نہیں جا سکدا، زمین دی تہہ تے رہ جاندا اے اور ایہدے وچ کافی سارے جراثیم ہوندے نیں اور جیہدی وجہ نال جناب لوگ بیمار ہوندے نیں، گلے دی بیماریاں، اکھاں دی بیماریاں ہوندیاں نیں اور زیادہ توں زیادہ اکھاں دھونیاں وی چاہیدیاں نیں اور غرارے وی کرنے چاہیدے نیں۔ تے جناب، ساڈی حکومت دا ایہہ حال اے۔ مینوں اک گل بڑی یاد آئی کھڑی اے، ساڈے جیہڑی حکومت اے، اوہ خر دماغ اے۔ چلو، ایہہ آکھ لینے آں، جتھے کسے نوں عہدہ ہونا چاہیدا سی نا، اوتھے عہدہ نہیں دتا گیا۔ مطلب، ساڈی ونڈ صحیح نہیں ہوئی، ورنہ ایہہ پاکستان بڑا سوہنا ہو کے چل سکدا سی۔ ساڈی حکومت سمجھدی اے کہ صرف اسی جیہڑے آں، اسی کل، اوہ کی آکھدے نیں، علم کل اے، ساڈے کول سارا علم اے، باقی کسے نوں کوئی پتہ نہیں، کسے نوں کوئی ہوش نہیں۔ کون سی زبان میں نام؟ بھائی، میں پچھ رہیا بھئی خرگوش کنیت اے، ایہدا اصل نام تسی مینوں دس دیو، جیہڑی مرضی زبان اے دس دیو۔ وکرم جی آکھدے پئے نیں، ست سری اکال جی۔ بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا سردار جی۔ تے ملک عاشق صاحب، جیہڑی مرضی زبان اے دس دیو۔ میں پچھ رہیا بھئی ایہدی کنیت خرگوش کیوں اے؟ ایہہ کی اے؟ لاجک کی اے یار؟ کوئی تاں دسو، میرے پلے کجھ گھتو بھئی ایہنوں خرگوش ہی کیوں آکھدے نیں؟ خرگوش نوں خرگوش کیوں آکھدے نیں؟ بس ایہہ سوال، چلو انج کر لینے آں بھئی خرگوش نوں خرگوش کیوں آکھدے نیں اور خر دماغ کی ہوندا اے؟ ایہہ جناب اپنی دو گلاں نیں، ایہہ ضرور دسنا۔ بھائی جان، میرے ماموں دی ڈیتھ ہو گئی، میرے ماموں the death ہو گئی اے، دعا۔ جی، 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 تہاڈے ماموں the death ہو گئی اے۔ جے تے اگر تسی مسلم ہو تے اللہ پاک اوہنوں جنت الفردوس چ اعلیٰ مقام عطا فرماوے، اور اگر جے تسی غیر مسلم ہو تے تہاڈے واسطے تے فیر ساڈے کول، مطلب، جس طریقے دی تہاڈی دعا اے تسی کر دیو تے اسی اوہدے تے آمین آکھ دینے۔ بھائی جان، بالکل جی۔ امی جان، بالکل جی، ماں ماں ہوندی اے، اوہ کسے دی وی ماں ہووے، اللہ نے ماں دے پیراں ہیٹھ جنت رکھی ہوئی اے۔ ماں بھاویں دشمن دی وی ہووے، تے اللہ کریم کسے دی ماں نوں کچھ نہ کرے، کسے دی ماں نوں کچھ وی نہ ہووے۔ ماواں سلامت رہون، ماواں دے نال گھر ہوندے نیں، اور ماواں جدوں دنیا توں چلیاں جاون، فیر بڑے جید نبی حضرت موسیٰ علیہ السلام جے جدوں جاندے نیں نا کوہ طور تے، تے اللہ پاک فرما دیندا، "موسیٰ، ہن سنبھل کے آویں۔" ہن مگر ماں دعاواں دیون والی کوئی نہیں۔ تے تہاڈی والدہ فوت ہو گئی، سانوں بڑا افسوس ہویا، بڑا ارمان لگا، تے اسی تہاڈے دکھ وچ برابر دے شریک ہاں۔ تہانوں اللہ کریم صبر جمیل عطا فرماوے۔ اچھا جناب، گل بات ہو رہی اے کہ خرگوش نوں خرگوش کیوں آکھدے نیں اور خر دماغ دا مطلب کی اے؟ ایہہ جناب دو گلاں نیں۔ تساں ہن گوگل وی پھرول لیا ہونا اے، سارا کچھ کر لیا ہونا اے۔ اس تے ذرا گل بات کرو تاکہ ساڈے نالج which وی اضافہ ہووے، تہاڈے نالج which اضافہ ہووے۔ تے گل بات میں کردا پیا سی بھئی جتھے کسے دی ڈیوٹی ہونی چاہیدی اے نا، اگر ساڈیاں حکومتاں ڈیوٹی صحیح طریقے نال اوہناں لوکاں تک پہنچا دیون، تے میں سمجھنا کہ جناب پاکستان سدھا ہو کے چل پوے۔ اور ساڈے جیہڑے حکمران نیں، اوہ سمجھی بیٹھے نیں کہ اسی علم کل ہاں، ساڈے توں پچھے علم دی بس اے، علم دی بس اے۔ جتنے کہ حکمران ساڈے کول، بلاول بھٹو کتھوں پڑھ کے آیا اے؟ عرب وچوں پڑھ کے آیا اے؟ کتھوں پڑھ کے آیا اے؟ امریکہ چوں پڑھ کے آیا اے نا۔ تے اوتھے کون رہندے نیں؟ حافظ قرآن رہندے نیں؟ حافظ قرآن نہیں رہندے اوتھے، صرف یہودی تے عیسائی رہندے نیں۔ عیسائیاں کولوں پڑھ کے آیا اے۔ تہاڈے گھر دے وچ کوئی ایسی شے نہیں جیہدے وچ عیسائیاں دی یا یہودیاں دی ملاوٹ نہ ہووے۔ آہ موبائل کنے بنایا؟ ایہہ اوہناں ہی بنایا نا، اسی استعمال کردے پئے آں۔ ساڈے گھر وچ کچھ ایسیاں شیواں ہے نیں جیہڑیاں کہ غیر ملکی نیں اور اسی اوہنوں استعمال کر رہے آں۔ بہرحال، مینوں اک گل یاد آئی کھڑی، گل سنسو تے لطف آ جاسی تہانوں۔ جنگل دے وچ نا جناب، اک سیٹ خالی آہی خرگوش دی، تے رچھ نوں نوکری دی بڑی تلاش آہی۔ جس طریقے کہ پاکستان دے حالات ہن بھئی پڑھے لکھے لوک جیہڑے نیں، اوہ نوکری دے مگر مارے مارے پھر رہے نیں۔ رچھ نوں نوکری دی تلاش آہی تے سیٹ خالی آہی خرگوش دی۔ اوہ جناب اوتھے گیا، اس آکھیا، "یار، مینوں نوکری دیو۔" اوہناں آکھیا، "ہور تاں سیٹ خالی کوئی نہیں، خرگوش دی سیٹ خالی۔ اگر توں خرگوش دے کاغذ بنوا کے آون وچ کامیاب ہو گیا نا، اور توں ایہہ ثابت کر دتا بھئی توں خرگوش ہیں، تاں فیر تینوں نوکری پکی لبھ جانی۔" بندے دی تعداد گھٹ ہو گئی۔ کیوں تعداد گھٹ ہو گئی اے؟ میرا خیال اے گوگل تے ویکھن چلے گئے نیں۔ اور بھائی، گوگل تے نہ لبھو، گوگل توں سانوں ایہہ نہیں لبھنیاں گلاں۔ تسی واپس آ جاؤ، کوئی اپنے ڈھینگ وڑاویں مارسو۔ تے میں اس طریقے نال آکھدے نیں نا، جیہڑی سوال دا جواب نہ ہوندا ہووے، صاف جواب دے دینا چاہیدا اے، تاکہ اس سوال دا پتہ تاں کم از کم چل جاوے۔ اوہ جناب نا، ایہہ کہانی جیہڑی میں تہانوں سنا رہیا، کہانی بڑی دلچسپ اے۔ اگر کہانی دو چار بندے نہ سنن تے سناون والے وی مزہ نہیں آنا اور تہانوں وی لطف نہیں آنا۔ تھوڑا جیہا حاضری لواؤ نا، کیہڑے کیہڑے لوک گوگل توں واپس آ گئے نیں۔ نہیں جناب، ملک عاشق صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ گل بڑی میں پتے دی کروں ملک عاشق صاحب، اور ہتھ بنھ کے میں آکھنا جے اگر سن لو تاں تہاڈی مہربانی اے۔ گل سنن دے نال تعلق رکھدی اے۔ اگر سامعین نہ ہووے، سنن والا نہ ہووے، تے کرن والے دا تاں کوئی فائدہ ہی نہیں نا۔ اگر تسی چلے گئے تے میری گل دا کس فائدہ، کنے مل پاونا؟ جنگل دے وچ جناب رچھ نوں نوکری دی ضرورت پے گئی، خرگوش دی سیٹ خالی اے۔ اوہ چلدا چلدا اوتھے گیا، اس آکھیا یار بادشاہ، اوہ اپنے سردار کول گیا، اس آکھیا یار مینوں نا نوکری دی تلاش اے۔ اس اگوں دسیا، اس آکھیا یار ہور تاں نوکری کوئی نہیں، تیری سیٹ تاں خالی نہیں اے، خرگوش دی سیٹ خالی اے۔ اگر توں ایہہ نوکری کرنا چاہنا ایں تے خرگوش دے کاغذ بنوا کے لے آ، تینوں نوکری پکی لبھ جانی۔ اوہ گیا جناب، اوہنے بھج نس کر کے خرگوش دے کاغذ بنائے، خود نوں خرگوش ڈکلیئر کیتا، اوتھے آ گیا، کاغذ جمع کرا، اوہناں پڑھے، اوہناں آکھیا لو جی توں اہل ایں جی۔ خرگوش دی نوکری تے لگ گیا۔ ہن جیہڑا اوہنوں پروٹوکول ڈھیوے، اوہ خرگوش دے حساب نال ڈھیوے، جیہڑا خوراک ڈھیوے، اوہ خرگوش دے حساب نال ڈھیوے، تے اوہدے کول جیہڑا کم لیا جاوے، اوہ خرگوش دے حساب نال۔ تے خرگوش دا کم کی اے؟ ٹرنا پھرنا۔ اوہ بڑا پریشان ہو گیا۔ اس آکھیا یار مینوں سہولتاں گھٹ نیں تے کم میرے کول زیادہ لیا جا رہیا اے۔ جاوید اقبال صاحب، جی آیاں نوں، ویلکم، خوش آمدید۔ بہاولپور دی سرزمین توں تشریف فرما ہوئے نیں۔ آکھدے پئے نیں، السلام علیکم میرے بھائی، کیا حال ہیں آپ کے، گھر سب خیریت ہے؟ بالکل جاوید اقبال بھائی، میں دعا کرنا کہ اللہ پاک تہانوں وی خیر و عافیت نال رکھے اور میرے گھر والے سارے ٹھیک نیں اور میری یوٹیوب فیملی نوں اللہ کریم اپنے امان وچ رکھے اور پورے بہاولپور دی اللہ خیر کرے۔ اچھا جناب، اوہ نوکری کرن لگ پیا۔ اوہنوں دور دس پئی بھئی اک سیٹ، رچھ دی سیٹ ویہلی اے، لیکن اوتھے نوکری جیہڑی ڈیوٹی دے رہیا، اوہ خرگوش دے رہیا۔ اوہ اوہدے کول چلا گیا۔ اس آکھیا یار آپاں تبادلہ نہ کر لئیے، بھئی میرے کول جیہڑی سیٹ اے اوہ ہے خرگوش دی سیٹ تے میں رچھ ہاں، تیرے کول جیہڑی سیٹ اے اوہ ہے رچھ دی سیٹ تے توں خرگوش ہیں، تے آپاں تبادلہ کر لینے آں، میری نوکری تے توں آ جا تے تیری تے میں آ جانا۔ اس آکھیا ٹھیک اے، مینوں تے کوئی اعتراض نہیں۔ اوہ جناب، اوہناں ہن کی کریے، اوہناں کسے وڈیرے کول کاغذ لے کے گئے۔ جدوں اوہناں نے کاغذ ویکھے، اوہناں آکھیا جی ایہہ فیصلہ ساڈے کول نہیں ہوندا، 12 رکنی یا چھ رکنی بینچ دی جیہڑی ٹیم تشکیل دتی جاوے، ججاں دی، یعنی کہ جج مجسٹریٹاں دی، اوہ تہاڈا فیصلہ کر سکدے نیں۔ جدوں اوہناں دے سامنے کاغذ رکھے گئے، رچھ دے کاغذ اوہناں ویکھے، اوہناں آکھیا نہیں بھئی توں خرگوش ہی ہیں، کاغذاں دے وچ آ گیا بھئی توں خرگوش ہیں، توں ایہہ ڈیوٹی کرنی۔ خرگوش دے کاغذ رکھے گئے، اوہناں آکھیا جی ایہہ کاغذاں چ آ گیا کہ توں رچھ ہیں، توں رچھ والی ڈیوٹی کرنی۔ اوہ جسے آپس وچ ٹکرے، اوہناں آکھیا یار ایہناں دا کی جاندا کہ میری ڈیوٹی تے تینوں لا دیندے، توں خرگوش ہیں، تیری ڈیوٹی تے مینوں لا دیندے، میں رچھ آ سوں۔ چیتیاں دی اوہناں نے جناب اوہ بنائی آہی، بینچ بنایا چیتیاں دا، چھ رکنی بینچ چیتیاں دا۔ اوہ خرگوش آکھن لگا، اس آکھیا چیتے نہیں ہن، ایہہ کھوتے نیں جیہڑے اپنا فیصلہ کردے پئے نیں۔ جناب، جدوں کھوتے فیصلہ کرن نا، اودوں خرگوش دی جگہ تے رچھ تے رچھاں دی جگہ تے خرگوش ڈیوٹی کر رہے ہوندے نیں۔ جدوں اسی اپنیاں ڈیوٹیاں نوں صحیح طریقے نال کر لیا نا مینج، تے سمجھ لو کہ پاکستان اپنے اصل روپ وچ آ جائے گا اور اصل پاسے چل پئے گا جناب۔ تہاڈا بے پناہ شکریہ۔ میں پچھ رہیا سی بھئی خرگوش نوں خرگوش کیوں آکھدے نیں تے کھر دماغ دا کی مطلب اے؟ جے ایہہ دو اے معمولی جیہے سوال ہن، تسی ایہدے پر گوگل پھرولدے پئے او، تسی کی دا کی کردے پئے او، لیکن تسی میری گل سنن واسطے راضی نہیں۔ جیہڑا بندہ سوال کردا اے، صاف ظاہر اے جواب وی تے رکھدا اے نا۔ اگر اوہدے کول جواب نہ ہووے تے سوال تے بندا ای نہیں۔ اگر میرے کول سوال اے تے جواب وی تے میرے کول ہوئے گا نا۔ تے تسی یار ڈائریکٹ میرے کول کیوں نہیں پچھدے؟ گوگل کول ہر شے، جو گوگل کہہ دے، جیہو جیہے گوگل تے لوکاں نے کپڑے پائے نیں، اساں پا لینے نیں۔ جیہڑے گوگل نے کہہ دینا، اساں کر لینا۔ گوگل نے کہنا بارش آنی، اساں من لینا۔ گوگل نے کہنا کہ سموگ 2 مہینے رہنی، اساں من لینا۔ سموگ ویکھ ہٹاون دا طریقہ حکومت دا ویکھو، اتنی نااہل۔ آکھدے پئے نیں جی سکولاں نوں چھٹیاں دے دیو، کاروبار بند کر دیو 2 مہینے واسطے۔ او بھئی، او کھر دماغاں، او کھر دماغ حکمراناں، او سکول بند کرن نال یا ایہہ کرن نال نہیں ہونا۔ تہانوں درخت لگوانے پونے نیں۔ جتن تے تسی درخت نہیں لاؤ گے، ایہہ سموگ توں ساڈی جان نہیں چھٹن والی۔ کتنے چر لک لیسو؟ چھٹیاں کرن نال یا سکول بند کرن نال تے بچیاں دی تعلیم دار جو سی۔ سموگ تے نہیں نا جانی، سموگ جانی درختاں نال۔ اگر درخت تسی لاون وچ کامیاب ہو گئے، سموگ چلے جانی۔ اور میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، جی آیاں نوں، ویلکم آکھنے آں، تہانوں آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی کیسے ہیں آپ، خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے، آمین۔ بھائی گھر میں سب ٹھیک ٹھاک ہیں؟ بالکل میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، اللہ دی کریمی دے نال میرے گھر دے ٹھیک نیں، اور میں دعا کرنا کہ میری یوٹیوب فیملی we ٹھیک ہووے، اور میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، تسی وی ٹھیک ہووو اور تہاڈے بچے وی ٹھیک ہون، تہاڈا خاوند وی ٹھیک ہووے، تہاڈے رشتہ دار ٹھیک ہون، اور تہاڈے نال جتنے کو لوکاں دا تعلق ہے، اللہ کرے سارے ٹھیک ٹھاک ہون۔ اور جیہڑے گھر وچ بد امنیاں نیں، اللہ پاک کرے اوہ بد امنیاں دور اللہ پاک فرماوے۔ ایہہ پرفتن دور چل رہیا جناب۔ سب توں وڈی دعا اتفاق دی کیتی جانی چاہیدی بھئی اللہ پاک اتفاق دی برکت دیوے۔ خرگوش نوں خرگوش کیوں آکھدے نیں اور کھر دماغ دا کی مطلب ہے؟ بس دو ہی گلاں ساڈے کول نیں۔ اج آپاں ساری بحث ایسے تے کرنی۔ خرگوش نوں خرگوش کیوں آکھدے نیں تے کھر دماغ دا کی مطلب ہے؟ ایڈا لما چوڑا، ایڈی نہ کوئی ایڈا لما چوڑا پیچ ولاواں نہیں ہے، کوئی ڈھینگ ولاواں نہیں ہے۔ سدھیاں تے صاف تے چٹیاں ننگیاں ایہہ دوویں سوال نیں۔ اور بندہ اپنے عقل کول وی کدی پچھ لے، ہر شے گوگل، جو گوگل کہہ دے من لو۔ گوگل نے جو جیہے کپڑے پانے نیں اساں پا لینے، انج نہیں گل بننی۔ گوگل تے تسی ضرور جاؤ، لیکن جیہڑا صاحب سوال ہوندا، جیہڑا سوال کر رہیا ہوندا، اوہدے کول جواب وی تاں ہوندا ہے نا۔ تے میرے کول جواب کنے پچھنا جے تسی گوگل توں جا کے پچھ لیا تاں؟ آؤ نا وچ میدان دے تے دیو فیر اپنی اپنی رائے کہ خرگوش نوں خرگوش کیوں آہندے نیں تے کھر دماغ دا مطلب کی؟ ایہہ جناب ساڈا اج دا جیہڑا ساڈا سوال ہے، اس تے تسی ضرور غور کرسو۔ کہانیاں وی میرے کول کافی ساریاں نیں اور انشاءاللہ تعالیٰ تہانوں میں سنا کے اوہ وی تسی محظوظ ہووو گے۔ لیکن اک واری فیر میں دعا کردا پیا، اللہ پاک میری یوٹیوب فیملی نوں ہمیشہ سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی دے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور سدا ہسدے وسدے دسدے رہون تے سدا مسکراندے رہون۔ بے حد شکریہ بھائی محمد فیاض عطاری صاحب، تسی مینوں بھیج رہے ہو، خانہ کعبہ دی تصویراں بھیج رہے ہو اور اللہ کرے کہ سانوں خانہ کعبہ دی فضا جیہڑی ہے نا، اوہ نصیب ہووے۔ بالکل جی، خرگوش دا معنی کی، خرگوش نوں خرگوش کیوں آکھدے نیں تے کھر دماغ دا مطلب کی؟ بس لما چوڑا سوال نیں، بس ایہو سوال ہے۔ کھر دماغ دے کی معنی نیں تے خرگوش نوں خرگوش کیوں آکھدے نیں؟ ایہہ جناب ساڈا سوال ہے۔ کوئی اگر اس تے جواب دینا چاہوے، گوگل پھرول لو، یوٹیوب پھرول لو، جتھے دل لے جا کے پھرول لو، جواب میرے کول ہے۔ جواب میں تہانوں دیاں گا، تسی مطمئن ہو جاؤ گے۔ ایہہ ہمارے گوگل آپ ہیں جی۔ تہاڈی مہربانی بھائی محمد فیاض عطاری صاحب، تسی سانوں اس نگاہ نال ویکھدے ہو، اللہ پاک تہاڈی نگاہواں دی خیر کرے، اللہ پاک تہاڈے علم و عقل وچ برکتاں عطا فرماوے۔ بالکل جی، اوہ نا اک بندہ کدو ویچدا پھردا نا، تے اوہ اک دن کدو پرانے ہو گئے، وکے نہ۔ اوہ مڑ دوسرے دن نا کدواں نوں پانی دا چھٹا وی لاوے تے آکھے، بھاویں وکو نہ، ہوش تاں پھڑو۔ جناب، تسی بھاویں جواب نہ دیو، میرے نال براڈ تے تاں رہو۔ کدے وگ جاندے ہو تسی، گوگل دی تلاش وچ چلے جاندے ہو، انج نہ نہ کرو۔ ہوش تے پھڑو نا، بھاویں وکو، بھاویں جواب دیو نہ دیو، براڈ تے تاں آؤ نا۔ جناب ملک عاشق صاحب کتھے ہو؟ آؤ کھاں حاضری لواؤ، میں تہانوں جواب وی دیون والے پاسے جا رہیا کہ کھر دماغ کنوں آکھدے نیں تے خرگوش دے معنی کی نیں؟ ایہہ جناب ساڈا اج the topic اے۔ میں روزانہ اک نویں ٹاپک دے نال براڈ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوندا رہواں گا۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی میری براڈ تے آ کے میرا مان ودھیندے ہو۔ اس توں علاوہ وی اپنا چینل خیال ٹی وی دے نام توں یوٹیوب چینل اے جناب، اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا۔ اس تے کافی انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں۔ 6 سال اوہدی عمر ہو گئی اے اور 6 سال وچ اسی کی کھویا، کی پایا، ایہہ میں پنجابی وسیب تے انشاءاللہ تعالیٰ ولاگ دے دوران تہانوں دسدا رہواں گا۔ لیکن 6 سال عرصہ ہو گیا سانوں یوٹیوب اتے آئے ہوئے نوں، اور خیال ٹی وی یوٹیوب چینل تہاڈا منتظر اے۔ دوستاں دا، ساریاں دوستاں نوں گزارش اے کہ اک واری اوتھے ضرور جھنگالی مار لوے، لبھدے ٹپدے کسے۔ تے سوال ساڈا اج the topic اے کہ خر دماغ دا مطلب کی اے اور خرگوش نوں خرگوش کیوں آہندے نیں؟ ایہہ اس دا اصل نام تاں خرگوش دا خرگوش نہیں اے۔ مطلب اصل نام، ایہہ اوہدی کنیت اے۔ ایہدا اصل نام وی ہو سکے تاں دس دیویا، یا اتنا ضرور دس دیویا بھئی خرگوش نوں خرگوش کیوں آکھدے نیں؟ مجھے تو بھائی یہ دونوں ایک جیسے لگتے ہیں۔ بالکل جی، تہانوں ہک جیہے لگدے پئے نیں، لیکن ایہدا مطلب کی اے، میں تے ایہہ پچھ رہیا، ساڈے نال آپ ہی بتا دو۔ بالکل جی، میں دسن واسطے تیار ہاں۔ ملک عاشق صاحب آکھدے پئے نیں بھئی سانوں تے ہکو جیہی گل اے جی۔ ملک صاحب، لیکن سنن نال تعلق رکھدی اے۔ خرگوش کنیت اے، ایہدا نام نہیں اے۔ خر دماغ کیہنوں آہندے نیں تے خرگوش نوں خرگوش کیوں آکھدے نیں؟ ایہدا اصل نام نہیں۔ اگر ہن تسی سنن دے موڈ وچ ہو نا، تے سارے اک اک واری کمنٹ بھیجو، میں تہانوں ایہدا جواب دسنا اور تسی جواب سن کے تے حیران ہو جاؤ گے۔ ایڈا سوہنا تے سنکھا جواب اے۔ محمد ایان عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی میری براڈ نوں ویکھ رہے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ ملک عاشق صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی جناب ساڈے نال ہو۔ میں دسن لگا کہ خرگوش کی ہوندا تے خر دماغ کی ہوندا اے، خرگوش نوں خرگوش کیوں آکھدے نیں تے خر دماغ دے معنی کی نیں، خر دماغ کیہنوں آہندے نیں۔ دو الفاظ نیں، دو ہی صرف۔ خر دماغ نوں جی بتاؤ بھائی جان۔ بالکل جی، میں دسن واسطے تیار ہاں۔ خر، کھر سدے نیں کھوتے نوں۔ کھر دماغ، کھوتے دے دماغ آلا۔ کھر دماغ، کھوتے دے دماغ آلا۔ سمجھ آ رہی اے نا؟ کھر سدے نیں کھوتے نوں، کھر تے دماغ لڑا لو، خر دماغ۔ جیہنوں تسی خر دماغ آکھدے سو، اوہدے واسطے ایہہ گال اے کہ کھوتے دے دماغ آلا، کھر دماغ۔ ہن آکھو، کھر گوش۔ کھر سدے نیں کھوتے نوں، گوش سدے نیں، میں کچھ باتیں آپ کے گوش گزار کر رہا ہوں۔ گوش سدے نیں کناں نوں، اوہنوں آہندے پئے نیں کھوتے دے کناں آلا۔ خرگوش نوں آکھدے پئے نیں کھر گوش، کھر کھوتا، گوش کن، کھوتے دے کناں آلا، کھر گوش۔ تے خر دماغ نوں آکھدے پئے نیں بھئی کھوتے دے دماغ آلا، خر دماغ۔ اتنی ساری صرف گل اے۔ ایہدا مطلب ایہہ کہ خرگوش دا اگر ایہہ کنیت ہی اے، ایہہ مڑ اوہدا نام کی اے جناب؟ ایہہ بڑا بندے نوں الجھن وچ پیندے نیں گل۔ بھئی خر گوش، سمجھ آئی اے بھائی؟ تسی مطمئن ہوئے ہو؟ کمنٹ کرو نا، مطمئن اگر ہوئے ہو تاں، اگر نہیں مطمئن ہو تے فیر وی دسو، تاکہ آپاں ایہدے وچ کوئی ردو بدل کریے۔ کھر دماغ، کھر کھوتا، دماغ، کھر دماغ، کھوتے دے دماغ آلا۔ کھر گوش، کھر کھوتا، گوش کن، خرگوش، کھوتے دے کناں آلا۔ سمجھ آ گئی؟ اگر تہاڈے کوئی ذہن وچ، تسی مطمئن نہیں ہو اس جواب تے، تے ضرور دسو نا مینوں، تاکہ میرے نالج وچ وی اضافہ ہووے۔ بالکل، بالکل صحیح ہے میرے بھائی، بالکل جاوید بھائی۔ تے فیر خرگوش، کھر کھوتا، گوش کن، کھوتے دے کن، ایہدا نام کی اے؟ ایہہ تاں کنیت ہو گئی، ایہہ تے ایہدی خصلت ہو گئی۔ کھوتے دے کناں آلا تاں خصلت ہو گئی، فیر ایہدا نام کی اے؟ بتایا تو ہے ہم کہ بھائی کہ دونوں کا ایک جیسا تعلق ہے۔ بالکل جی، سوال دس رہیا نا، میں آکھ رہیا سو خر دماغ تے خر گوش۔ تے ایہہ تاں اکو جیہا ہی لگ رہیا، سوال تے اکو، تے جواب وی تاں اکو جیہا ہی ہونا اے نا۔ ایہہ تے اک عام فہم بندے نوں پتہ اے بھئی اگر سوال اکو جیہا اے تے جواب وی کوئی اکو جیہا ہی ہونا اے۔ چلو اس تے گل کر رہے نیں بھئی خرگوش دا نام تاں خرگوش نہیں، ایہہ تاں پتہ لگ گیا تاں کھر گوش، کھوتے دے کناں آلا، فیر ایہدا نام کی اے؟ ایہہ ہن بڑی گل ساڈی الجھن توں باہر اے۔ آکھدے نیں جی پنجابی نہ بولو، پنجابی کائی زبان اے؟ ایہہ مؤدب زبان نہیں اے، ایہہ انج اے، ایہہ یہ اے، ایہہ وہ اے۔ بھائی، تہاڈی زبان مؤدب اے؟ جیہڑے اردو بولن والے، انگلش بولن والے، فارسی بولن والے، ہندی بولن والے، سندھی بولن والے، سرائیکی بولن والے، جتنے کو وی لوگ نیں، اگر جے تہاڈی زبان مہذب اے تے فیر ساڈی وی الحمدللہ۔ اس کا اصل نام ہے ارنب۔ جی محترمہ صغریٰ بتول صاحبہ، ارنب۔ کی آکھدے پئے او، ایہہ کیہڑی زبان دا الفاظ اے؟ ایہہ کیہڑی زبان دا الفاظ اے، ایہہ وی دسیا جے ضرور۔ ساڈی جیہڑی پنجابی زبان، ایہدے وچ اتنی زیادہ وسعت اے کہ نو دنیا دے وچ سب توں وڈی بولی جاون والی زبان چائنیز اے اور نوویں نمبر تے ساڈی زبان آندی اے پنجابی۔ اور پنجابی نوں 7000 لہجیاں چ بولیا جاندا اے۔ پنجابی کوئی ایڈی کوئی گھٹیا، کوئی مٹھی یا گالی کڈھن واسطے زبان نہیں۔ پنجابی میں تو سہیڑ کہتے ہیں، سیہڑ کہتے ہیں۔ بالکل جی، تسی ٹھیک آکھدے پئے او، سیہڑ دا صحیح ناں اے۔ ٹھیک اے جی۔ ایہہ بابو امان، بابو مان، بابو مان، ویلکم ہو گیا تہاڈا، جی آیاں نوں آکھنے آں تہانوں۔ ساڈی گل بات چل رہی اے خرگوش تے خر دماغ تے، اور جواب ایہدا میں دے چکا۔ میں اک واری فیر کہہ دینا کہ خر دماغ، خر کھوتے نوں سددے نیں، دماغ، خر دماغ نوں اوہ کھوتے دے دماغ والا آکھدے نیں تے خرگوش نوں آکھدے نیں کھوتے دے کناں والا۔ ایہدا اصل نام پنجابی وچ ایہنوں سیہڑ آکھدے نیں، اردو وچ ایہنوں کی آکھدے نیں، ایہہ جناب تسی دسنا اے مینوں کہ پنجابی وچ تے ایہنوں سیہڑ آکھدے نیں۔ اور سیہڑ صحیح الفاظ اے پنجابی دا، صحیح پتہ لگ گیا بھئی سیہڑ اے۔ تے اردو وچ اوہناں نے نام، اوہناں نوں پتہ ای کوئی نہیں۔ اوہناں نے خر دماغ، اوہناں نے کنیت پا چھڈی بھئی ایہہ چلو ایس طریقے دا اے، ایس طریقے دا اے۔ اوہناں نے نام خرگوش، بس اوہناں کہیا ناں ای سمجھ لو، حالانکہ کنیت اے۔ بہرحال، اس تے زیادہ لمی بحث نہ کیتی جاوے، تسی بور ای نہ ہو جاؤ۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی میرا ساتھ دے رہے او اور تسی، امید اے کہ براڈ توں تسی محظوظ وی ہو رہے ہوسو، تہاڈی نالج which کچھ نہ کچھ ضرور اضافہ ہویا ہوسی۔ میں اک سادہ جیہا بندہ، پینڈو بندہ، اک ان پڑھ جیہا بندہ، اور تہاڈے رنگے سلجھے لوک جدوں سن رہے ہوندے نیں نا، فیر میں آکھ رہیا ہوناں کہ واہ پنجابی، تیرے وچ کتنیاں وسعتاں نیں کہ میرے رنگے اک نالائق تے اک ان پڑھ بندے نوں توں براڈ تے بٹھا چھڈیا، جیہڑا گلاں کرن دے قابل اے۔ پنجابی ساڈی مٹھڑی تے سوہنی سنکھی زبان اے، جیہڑی کسے دی کوئی زبان، ماں بولی زبان اے، اپنی ماں بولی نہ بھلو۔ میں جناب پنجابیاں جانا، پنجابی بولنا، اردوآں جانا، اردو بولنا، سرائیکیاں جاواں، سرائیکی بولنا۔ جیہڑے اوہناں the culture ہوندا، یا اوہنوں اوہدے رنگا بول کے دسو تے یا اوہنوں اپنے رنگا بلاؤ، سمجھ فیر آنی اے۔ تے ایہہ جناب ساڈی سوہنی تے سنکھی زبان اے، صرف گالاں کڈھن واسطے نہیں اے، ایہدے وچ بڑیاں وسعتاں نیں۔ تسی اولیاء کرام دا ویکھ لو، سلطان العارفین نے جتنا وی کلام پیش فرمایا اے، اوہناں نے سارا پنجابی زبان وچ۔ سید پیر وارث شاہ صاحب سرکار نے جتنا وی کلام لکھیا اے، اوہ پنجابی زبان وچ اے۔ اور پنجابی زبان دے اک الفاظ دے بڑے مفہوم نکلدے نیں، اور جس زبان دے اک الفاظ دے زیادہ معنی بنن، اوہدے چ وسعت ہوندی اے۔ ہاں، اوہدے چ وسعت ہوندی۔ تہاڈے نالج اضافہ ہویا ہووے یا نہ ہویا ہووے۔ بھائی، عربی میں اس کا نام ہے، عربی میں اس کا نام ہے ارنب۔ عربی وچ انج اے جی، ٹھیک اے۔ ایہدا معنی وی نال نال کڈھ دیوے۔ مینوں تاں صرف سیہڑ دا پتہ اے بھئی سیہڑ دا پنجابی دا الفاظ اے سیہڑ۔ ہن مینوں ایہہ نہیں پتہ بھئی ارنب جیہڑا اے، ایہہ عربی دا الفاظ اے۔ عربی دے وچ صحیح نام دسے گئے نیں۔ عربی دے وچ مینوں اک عربی توں بڑی گل یاد آ گئی۔ اک پنڈ چ نا مولوی رہندا، اوہ وچارا سدھا جیہا تے مڑ اوہ سدھیاں گلاں کرے۔ اوہ چک والے جیہڑے نا، اوہ اوہنوں آکھن، "یار، توں ساڈے مطابق نہیں اوہ گل کردا، توں آپدی گل ددھائی رکھنا ایں۔" اوہ ان پڑھ آن نا، جاہل آن، "توں اپنی گل کیتی رکھنا، ساڈی تے کائی سندا نہیں۔ کوئی ساڈے مطابق نہ گل کرسیں نا تے مسجد چھڈ جا۔" اس آکھیا، "ٹھیک اے جی، میں مسجد چھڈ جانا۔" اوہ چھڈ گیا۔ اوہ جاندا پیا تے اگوں اوہنوں اک ہور مولوی ٹکریا۔ اس آکھیا، "سنا بیلیا، کدے؟" اس آکھیا، "یار، مینوں مسیتوں کڈھ چھڈیا ایہنے۔" تے اس آکھیا، "جاندا کدے پیا؟" اس آکھیا، "جاندا پیا ہن جا کوئی آپدا درس بنائیساں، اوتھے بچیاں نوں پڑھائیساں۔ تے توں کدے؟" اس آکھیا، "مینوں وی کڈھ چھڈیا ایہنے۔" اس دوئے پچھیا، "تینوں کیوں کڈھے رکھے؟" "مینوں آہندے ہن بھئی جھوٹ بول تے میرے کول بولیا نہیں گیا، اس واسطے مینوں کڈھ چھڈیا ایہنے۔" اوہ دوئے آکھیا، "میں سچ دی پاروں نکلیا آمنا۔ میں اوتھے سچ بولدا سی، اوہناں نوں اوہ سکھاندا نہیں آ۔ مطلب، میں اوتھے جھوٹ بولدا سی، اوہناں نوں اوہ نہیں سکھاندا، توں سچ بولنا، تینوں اوہ نہیں سکھاندا۔ میں تیرے والی مسیت تے جاندا پیا، تے مینوں ایہہ دس بھئی نمبردار دا ناں کی اے؟" اس آکھیا، "جی، نمبردار دا ناں اے بابڑا، بابڑا۔" اس آکھیا، "ٹھیک اے۔" اوہ بابڑے کول گیا، اس بابڑے نوں آکھیا بھئی سنیا تہاڈی مسیت خالی؟ اس آکھیا، "جی، خالی تاں ہے۔" تے اکھے، "تہانوں مولوی نہیں چاہیدا؟" اس آکھیا، "چاہیدا تاں مولوی ہے، لیکن پچھلے دناں چ اک مولوی ایتھے رہیا ہے، اوہ مستری اک ساڈا ہے تے اوہدا ناں ہے موسیٰ، تے اک ساڈا ایتھے ہور ہے، کمی ہے، تے اوہدا ناں عیسیٰ، تے اک نائی ہے ساڈا تے اوہدا ناں ابراہیم۔ انہاں دیاں آ کے گلاں کیتی رکھدا، کمیاں ساڈیاں دی گلاں کردا، نماز وی پڑھن لگنا آکھنا موسیٰ و عیسیٰ، اس طریقے دی گلاں کردا۔ اتنے جاہل ہن، اوہنوں ایہہ نہیں پتہ بھئی ساڈے کمیاں دے نام نہیں، ایہہ اللہ دے نبیاں دے نام ہن، جیہڑے اوہ وچ آیت دے پڑھدا ہے۔ کہ کمیاں دے نام، پتہ نہیں اوہ ایہنوں کی دیندے ہن، میرا نام اس ہک واری وی نہیں لیا۔ ہن اس بندے آ کے کولوں آیت بنائی دووے، کولوں، قرآن دی نہیں، کولوں اس آیت، اس آکھیا تیرا نام ہی آ جاسی بھابڑا۔ اوہ جس نماز پڑھاون لگا تے اس اوہ آیت پڑھی، وچ اس بھابڑے دا نام لیا، ٹوٹیاں تے ہک بیٹھا بندہ، اس کھنگورا ماریا، اس آکھیا ایہہ کی پڑھی جانا ہے، نہ کسے، اس اوہنوں مڑ آیت وچ دسیا، اس آکھیا مینوں ادوں ڈھنن پیسے، جے اگر توں نہ بولیں، آپاں ادھو ادھ کر لیساں، ادھے تیرے تے ادھے میرے۔ جیہڑے جاہل قوم ہوندی ہے نا، انہاں دے امام وی جاہل ہوندے نیں جناب، ایہہ پکی ٹکی گل ہے۔ جاہل قوم دے جاہل ہی امام ہوندے نیں۔ جناب، تسی پاکستان دے حالات ویکھ لو۔ بہرحال، میں ہٹ ہٹا کے پاکستان تے نہیں آوندا۔ پاکستان سانوں بڑا پیارا ہے، پاکستان ساڈا سوہنا تے سنکھا ملک ہے، ایتھے اسی رہنا چاہنے ہاں۔ ایتھے جناب پاکستان سانوں پیارا بڑا ہے۔ بھائی، اپنی زبان میں سیہڑ کہتے ہیں، عربی میں ارنب کہتے ہیں۔ ایہہ ارنب تے میں ہن نہیں کڈھاں گا، مینوں اجے تک تے نہیں پتہ لگا۔ جی ملک صاحب، بے حد شکریہ تہاڈا۔ جتھے جتھے جاہل قوماں ہون نا، انہاں دے امام جاہل ہوندے نیں۔ جاہل قوماں دے امام، اگر کوئی اللہ دا ولی یا کوئی محبت رسول رکھن والا بندہ ہو جاوے تے اوہ جاہل فیر نہیں رہندے، فیر اوہ پڑھ لکھ جاندے نیں۔ اج وی ساڈے حکومت، اج وی حکومت کسے اللہ دے نبی دے غلام دے ہتھیں آ جاوے تے تسی ویکھ لینا، شیر تے بکری رل کے کھاون پیون گے۔ حضرت عمر پاک دی جیہڑی حکومت آئی نا، حضرت عمر پاک نے فرمایا کہ میری حکومت وچ سر توں لگ کے پیراں تے سجی ہوئی عورت رات ہنیری وچ سفر کرے، اگر اوہدا کوئی نقصان ہو جاوے تے صبح میں عمر کول لے لوے ہے۔ انہاں وی تاں حکومتاں کیتیاں ہن نا۔ اس واسطے کہہ رہے ہاں کہ جناب جاہل جتھے عوام ہوندی، حکمران انہاں دے جاہل ہی ہوندے نیں۔ تے اگر جاہل حکمران نہ ہون، عوام جیہڑی جاہل نہیں ہوندی۔ اس واسطے دعا کردا پیا، یا اللہ ملک پاکستان دی خیر فرما اور حضرت عمر پاک دی خصلتاں ورگا سانوں کوئی حکمران عطا فرما۔ آمین تے لکھو چا یار، کی ہو گیا نے؟ آمین تے لکھ چھڈو۔ اس واسطے جناب اپنے آپ دے جیہڑے قبلے کعبے نیں نا، اپنے آپ دا جیہڑا قبلہ ہے درست کرو۔ آپاں نوں آپ نوں سدھارن دی ضرورت ہے، نہ کہ جدوں تسی ہر بندہ، میں دسنا کہ اگر میری گل تے عمل بندہ کر لوے، ہک 3 سیکنڈ لگنے نیں، دنیا بدل جانی۔ ہک بندے نوں صحیح کرنا ہے، اوہ کینوں صحیح کرنا؟ تسی خود ہی ہو، تسی خود نوں صحیح کرنا ہے۔ جتنی دیر وچ تسی خود نوں صحیح کرن تے کامیاب ہو گئے تے سمجھ لو کہ دنیا دا نقشہ ہی بدل جانا ہے۔ اس طریقے دی جناب گلاں تے عمل کرن واسطے کوئی وی تیار نہیں۔ ایہہ بڑیاں سپ وانگوں وڈھدیاں نیں ہوندیاں تے گلاں نیں، دند تے نہیں ہوندے لیکن وڈھ لیندیاں نیں۔ مینوں نہیں کرنیاں چاہیدیاں۔ میں غریب بندہ اور میں بول کنہاں دے خلاف رہیا، جیہڑے وقت دے خلاف نہیں بول رہیا، سچی گل کر رہیا۔ اور سچی گل کرن والے نوں تے سزا ملدی۔ کدی کاں نوں بند کے ویکھیا ہویا نے؟ کدی کاں نوں ویکھیا ہووے پنجرے ڈکیا کھلوتا؟ نہیں نا ویکھیا۔ تے طوطا ویکھیا نے نا؟ کیوں؟ طوطا کیوں بند ہے؟ کاں نوں کیوں نہیں بند کردے؟ کیونکہ طوطا بولدا ہے، بولن والے نوں بند کر دتا جاندا ہے۔ میرے محترم، جیہڑے بولدے نیں، اوہ حق دی آواز اٹھیندے نیں، انہاں نوں بند کر دتا جاندا ہے۔ زمن امین آکھدے پئے نیں، السلام علیکم جی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے، بڑا چنگا لگا۔ براڈ دا جیہڑا پورا نظارہ ہے، ایہہ تسی براڈ نوں اینڈ توں ہن تک ویکھو گے تے تہانوں بہت نظارہ آئے گا۔ اسی اج دی جیہڑی گل بات کیتی، اوہ کھر دماغ تے تے خرگوش تے کیتی ہے کہ خرگوش دا اصل نام کی ہے، کہ خرگوش تے دی کنیت ہے اور کھر دماغ کینوں آہندے نیں۔ اور ایہدا جواب آ کہ کھر سددے نیں کھوتے نوں تے دماغ سددے نیں، کھر دماغ کھوتے دے دماغ والے نوں سددے نیں تے خرگوش کھوتے دے کناں والے نوں خرگوش آکھدے نیں۔ کھر کھوتا، گوش کن، کھوتے دے کناں والے نوں۔ ایہہ جناب میری اتنا کہ ہے میرے نالج، اگر تہانوں لگ رہیا ہووے کہ نالج والی گل ہے تے پلے بنھ لینا، تہانوں لگ رہیا ہووے کہ نہیں نالج والی تے چھڈ دینا، ایہدے تے کیہڑا کوئی ایڈی وڈی گل ہے۔ میں کوئی تہاڈے تے لاگو نہیں کر رہیا اور نہ ہی ایہہ میرا کوئی قانون ہے جیہڑا میں تہاڈے تے لاگو کر سکنا۔ لیکن انصاف ساڈے نال کس طریقے، اوہ ہن نا کوئی دو بیلی آن تے انہاں بھائی والا کیتا، بڑی گل سنن والی۔ انہاں آکھیا، یار نا سردی آ گئی ہے، سموگ دے دن چل رہے نیں، اگوں سردی وی آنی، آپاں انج کریے بھئی اپنے کول رضائی لون دی تے گنجائش نہیں، آپاں اک چنگا جیہا کمبل لینے آں۔ آج میں لیٹ ہو گیا ہوں۔ زمن امین بھائی، تہاڈا بے پناہ شکریہ، تسی کم از کم ساڈی براڈ تے آئے، لیٹ آئے، دیر نال آئے تے درست آئے۔ تہاڈی مہربانی، تہانوں اسی دل دی اتھاہ گہرائیاں نال ویلکم آکھنے آں۔ گل سنیا جی، انہاں اک کمل لے لیا۔ ہن اوہ کی کرے، کھتری آ اک تے اک ہور اج سدھا جیہا بندہ کوئی میرے رنگا جٹکا شودا۔ انہاں جدوں لے لیا نا کمل، اوہ رات سارا دن اوہ جٹ چائی وتے، اوہ جیہڑا میرے رنگا۔ شام نوں جیسے شام ہووے، اوہ کھتری لے جاوے، اوہ اتے گد کے آہندا، سویں پالے توں ہی بچے۔ اوہ سارا دن اگوں دے ہووے تے اوہنوں چا دیوے۔ اوہ شودا مڑ اوہدی حفاظت کرے، مڑ اوہ چائی وتے سارا دن۔ اوہ بڑا اک گیا، اس آکھیا، یار، ایہہ کمل نہ مینوں کسے کم دا، نہ میری سردی روکن۔ جس دھپ نکل پوندی اے، کھتری مینوں چا دیندا، جس رات ہوندی اے، ایہہ میرے کول لے لیندا، کراں کی؟ اوہنوں مڑ کسے مشورہ دتا بھئی انج کر، سارا دن بگل تیرا، سارا دن رکھیں، شام نوں بھے کے دیویں۔ اس مڑ شامی اوہنوں بگل بھے کے دتا۔ اگوں دوئی دی واری اس آکھن لگا بھئی میں آپاں ونڈ بند کروں گا، ایہہ ونڈ مینوں وارے چ نہیں۔ اس واسطے جدوں تسی اپنے حق دی خاطر بولو گے تے جناب اودوں ہی پھڑے جاؤ گے۔ اس واسطے چپ رہیاں وی مرنے آں، بولیے تے فیر بند ہونے آں۔ کی کریے؟ تسی کوئی مشورہ دیو۔ تے جیہڑے لوگ نا قید خانیاں وچ نیں، جیلاں وچ نیں، ڈھکے پئے نیں، اوہ اصل وچ قیدی نہیں نیں۔ قیدی اوہ نیں جیہڑے آزاد وی پھر رہے نیں، لیکن حق دے اتے آواز وی نہیں اٹھا رہے، قیدی اوہ نیں۔ ایہہ میری گل پکی ٹھکی۔ جیہڑے ذہنی غلام نیں، قیدی اوہ نیں۔ جیہڑے ڈھکے پئے نیں، اوہ قیدی نہیں نیں۔ ہو سکدا اوہ ذہنی طور تے آزاد ہوون۔ جیہڑے اپنے حق دی خاطر بول نہیں سکدے، حق دے اتے آواز نہیں اٹھا سکدے، ذہنی غلام، ذہنی پسماندہ لوگ اوہ نیں۔ اپنے حق دی خاطر ضرور آواز بلند کرنی چاہیدی اے، اور آواز بلند نہیں کرو گے، جتنی دیر کردے جاؤ گے، ایڈے وڈے امتحان دا تہانوں سامنا کرنا پئے گا۔ براڈ کس طریقے لگی، ضرور لکھ کے سینڈ کر دینا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل اے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا، تاکہ اوہ چینل وی تھوڑا جیہا ہوش پکڑے۔ بے حد شکریہ۔ باقی مڑ اتوں ہے نے ساڈا نظام انج دا اے کہ کسے نوں کوئی دینی گل سکھ جاوے نا کوئی، اوہ مڑ گھر دا نہیں بہن دیندا۔ اوہ گھر توں شروع ہوندا اے۔ گھر دیاں، توں نمازاں نہیں پڑھدا، توں روزے نہیں پیا رکھدا۔ اللہ نے توفیق جدوں دینی، اودوں بندے نے کرنا ہوندا اے سارا کچھ۔ اک بندہ 40 دن لا کے آیا، اوہنوں فیر انہاں نے سمجھایا بھئی تبلیغ کریں تے گھر توں شروع کریں۔ اوہ جدوں گھر پہنچیا نا، تے اوہ آپدی بیوی نوں پھد تے کٹن لگ گیا۔ اوہ بندے آ گئے، انہاں آکھیا، کیوں کٹی جانا؟ اکھے، داڑھی نہیں رکھدی۔ لے سن لو، ہن داڑھی کی رکھے؟ اوہ بندیاں آکھیا، داڑھی نہیں رکھدی، کدی عورتاں دی وی داڑھی ہوئی؟ اس آکھیا، کم از کم نیت تاں کرے۔ اس واسطے جناب آپدی نیکی دی نیت کر لو، نیت دے اتے مراداں ہوندیاں نیں۔ تے ایہہ جناب بالکل سچیاں گلاں نیں۔ جدوں تہانوں اللہ پاک توفیق دیوے گا، تسی اللہ اگوں جھک گئے ہو، تہاڈے تے اللہ نے خاص فضل کر دتے نیں، تے فیر دویاں اتے گلاں لاگو کرن دی ضرورت نہیں اے۔ ہو سکدا اے اللہ انہاں نوں وی اک دن توفیق دے دیوے۔ کسے بندے دی جرأت نہیں کہ اوہ نماز نہ پڑھے۔ اللہ توفیقاں دیوے تے اوہ پڑھن لگ پوندا اے، اللہ توفیق نہ دیوے تے کوئی اودھر جاندا ہی نہیں۔ بالکل جی، پکی ٹھکی گل اے۔ بہرحال، اج دی براڈ اتنے تکر ہی آہی۔ امید اے کہ تہانوں اج دی براڈ بہت پسند آئی ہوئے گی۔ کل رات انشاءاللہ تعالیٰ دوبارہ 8 بجے بندہ ناچیز محمد علی خضر نویاں گلاں باتاں لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو جاوے گا۔ کل تکر تہاڈا تے میرا رب راکھا، اپنا خیال رکھنا، خوشیاں ونڈدے رہنا۔ خوشیاں ونڈن نال ودھدیاں نیں، دکھ ونڈن نال گھٹ جاندے ہوندے نیں۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور اک گل مینوں وچ رہ وی گئی، باجی صغریٰ بتول صاحبہ جنہاں دا تعلق عرب دی سرزمین دے نال اے، اوہ فرما رہیاں ہن کہ تسی انج کرو، جدوں براڈ تے آؤندے ہو نا، جتنی دیر براڈ تے بولنا اے، گل بات کرنی کرو، جدوں تسی سون لگنا اے، ایہدے وچ نا چارجر دی لپی لا کے تے براڈ نوں ایویں چلن دیو تے تسی سوں جاؤ، تہاڈا واچ ٹائم پورا ہو جائے گا۔ تسی کی آکھدے ہو؟ انج کرنا چاہیدا اے؟ ویسے مینوں ڈر اے کہ چارج لا کے اگر میں سوں جانا، خدا نخواستہ موبائل بلاسٹ کر جاوے، میرا کی بنو؟ ایہہ ہن تسی دسنا جناب، مینوں کوئی مشورہ تسی دے دیو۔ تہاڈا بے حد شکریہ۔ ملک آصف صاحب، کی آکھدے ہو؟ باجی صغریٰ بتول صاحبہ جنہاں دا تعلق، انہاں نے گل سوہنی کیتی کہ واچ ٹائم ودھاون دا ایہہ میتھڈ اے، ایہہ طریقہ کار، ایہہ اصل طریقہ اے کہ زیادہ توں زیادہ لائیو آیا جاوے۔ اوہ کہہ رہیاں سی، فرما رہیاں سی کہ تسی ایہنوں براڈ نوں چلا کے، ایہدا چارجر لا کے تے تسی آ سوں جاؤ یا نہ سو، اوہ تہاڈی آپدی موج۔ جتنی دیر سامنے بیٹھنا اے بیٹھو، جس نیند آ جاوے سوں جاؤ۔ ہن تسی کی آکھدے ہو، انج کرنا چاہیدا؟ مینوں ہن ڈر پیا کھڑا بھئی اوہ نہ ہووے جو میں کول ستا ہوواں، ادھروں موبائل بلاسٹ کر جاوے۔ ایتھے دھماکیاں دا تاں اگے کوئی نہیں سر لگدی، کتھے دھماکہ ہو جاوے پاکستان وچ۔ ایہناں نے فیر ایہہ نہیں ویکھنا کہ ایہہ موبائل دھماکہ کر گیا، انہاں آکھنا ایہہ تاں ہا ہی ڈاکو۔ کیونکہ سچی گل کرن والا مریا نہیں پچھلے دن شاہد لنڈ، اوہ ڈاکو ڈوکو کوئی نہیں آ، اوہنوں ڈاکو ڈکلیئر کر کے ماریا گیا۔ ایہہ نہ ہووے جو بے ڈاکو آ تے دھماکہ ہو گیا، انج نہ ہون لگ پوے۔ تسی کوئی مشورہ دیو، مینوں انج کرنا چاہیدا اے، نہیں کرنا چاہیدا، کی کرنا چاہیدا اے؟ تہاڈے میں مشورے دا طلبگار ہاں، تہاڈے مشورے دے پاروں میں منتظر ہاں۔ تسی مینوں دس سکدے ہو، تسی کیونکہ میری یوٹیوب فیملی ہو اور مینوں تسی بڑے زیادہ عزیز ہو۔ اگر تسی مشورہ مینوں دیندے ہو کہ مینوں کی کرنا چاہیدا اے، اس طریقے مینوں کرنا چاہیدا، نہیں کرنا چاہیدا، ایہہ ضرور تسی مینوں دس دیو۔ میں تہاڈا ویٹ کردا پیا، انتظار پیا کرنا، تہاڈا کوئی جواب آوے تے میں مڑ اگے گل بات کراں، براڈ بند کراں یا چلاواں، ایہہ تاں فیر بعد دیاں گلاں نیں۔ تہاڈا مینوں جواب دا میں طلبگار ہاں، جواب ضرور دے دیو۔ تسی کی آکھدے ہو؟ ضرور لکھ کے بھیجو نا۔ کتے چلے گئے ہو؟ چلو، چلے گئے ہو تے فیر میں وی تہاڈے کول اجازت لے لینی۔ لے آؤ یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ اور پیارے دوستو، زندگی دا کوئی بھروسہ نہیں ہے۔ دم آیا آیا، نہ آیا، آخر کار دم مک جانے نیں۔ اگر کوئی تہاڈے نال ناراض ہے تے زندگی دی شام ہون توں پہلے پہلے اوہنوں منا لوو جا کے۔ اگر کسے دا تسی قرضہ دینا تے کوشش کرو کہ جیندے جیندے ادا ہو جاوے۔ اوہ بعد وچ انج نہ ہووے کوئی منجی نپی بندہ ہووے کہ ایہدے کول تے پیسے لینے آ، انج نہ ہووے، اوہ جناب پہلے ادا کر دینا چاہیدا۔ اک ہور وی گل کراں، قرضہ نہیں چانا چاہیدا۔ پیر اپنے اتنے کھلارو جتنی چادر ہے، جتنے تہاڈے وسائل نیں، جتنے تہاڈے معاملات نیں، اوہدے مطابق تسی اپنی زندگی نوں گزارنا شروع کر دیو۔ تسی مصیبتاں توں، بالکل درست کہا آپ نے، اپنیاں مصیبتاں توں تسی چھٹکارا پا لو گے۔ اور رشتہ دار، حضرت علی پاک نے فرمایا کہ سچا تے پکا رشتہ دار، بے شک تہاڈے خون دا رشتہ نہ ہووے، جیہڑا تہاڈا احساس کردا ہے، اوہ تہاڈا سچا تے پکا رشتہ دار ہے۔ اور جیہڑا احساس نہیں کردا، جناب حضرت یوسف علیہ السلام دی بہترین قصہ ہے، قرآن پاک وچ ضرور پڑھیا کرو اور اس توں سبق لیا کرو۔ بھرا نوں کھوہ دے وچ سٹ کے بھراواں سر تے بانہہ رکھ لئی۔ میں اپنے دکھ تے ہتھ چکے، دعاواں سر تے بانہہ رکھ لئی۔ فصل پکی ڈنگوری پور کے اس تے، کالی لیر کی ٹنگی جو کاواں سر تے بانہہ رکھ لئی۔ بالکل جناب، تسی رشتیاں نوں ذرا پہچان کرو، رشتے سچے تے سچے کیہڑے نیں۔ کوئی ضروری نہیں ہے۔ تسی ویکھو نا، حضرت آدم علیہ السلام دے دو بیٹے ہن تے دوویں اک دوسرے دے، مطلب، اک دوسرے دا جانی دشمن آ۔ کی آکھدے ہو؟ انہاں ایہو جیہے بھراواں نوں کی آکھدے ہو؟ بھراواں کول پہلے لازمی پچھ لیا کرو کہ آپاں آدم دی اولاد ہیں۔ بابے آدم دے جیہڑے دو بیٹے ہن، اوہدے چوں اک بیٹا تاں قتل ہو گیا، دوسرا بیٹا قتل کرن والا جیہڑا ہا، اوہدی اولاد آں آپاں۔ کیونکہ جیہڑا قتل ہویا، اوہدے کول تاں اولاد ہی کوئی نہیں آئی۔ باقی جتنی کو نسل چلی، جنہیں قتل کیتا سی، اوہدے چوں چلی نا، اوہدے چوں چلی۔ تے اسی قاتل دی اولاد ہاں۔ تے اس واسطے بھرا جیہڑے ہوندے نیں نا جی، بھراواں دے توں مان، میں اک دو قبراں ویکھیاں، دو بھراواں دیاں، 2 مرلے جگہ توں لڑے نیں۔ اک آکھدا میری، اک آکھدا میری، اس تنازعے تے لڑائی ہو گئی، دوویں مر گئے۔ دوواں دی قبراں دے والد نے اس 2 مرلے چ بنا چھڈی اک قبر، تے اک قبر اسے بنا چھڈی، تاکہ لنگھن ٹپن والے لوگ ویکھن کہ ایہہ مٹی ایتھے رہ گئی، اس مٹی دی خاطر لڑے تے آہ ویکھ لے قبراں دی ڈھیریاں بن گئے۔ اس واسطے جناب درگزر بڑی چنگی شے ہے، درگزر کر لینا چاہیدا ہے۔ اور ہووے بھائی تے بھا نہ ونڈے، اوہنوں بھائی کہہ بلاونا کی؟ انھا ہووے تے ویکھ نہ سگے، اوہنوں پھد شیشہ وکھاونا کی؟ لنگڑا ہووے تے ٹر نہ سگے، اوہنوں گھت مدان بھجاونا کی؟ بالکل جناب، بھائی ہووے تے بھا وی نہ ہووے تے اوہنوں فیر بھائی بھائی کیہدا کہنا؟ بھائی تے اوہ ہوندا ہے نا جیہڑا تہاڈے دکھ سکھ دا والی وارث بنے، تہاڈے دکھ دے نال تہاڈے نال رووے، سکھ دے خوشی دے وقت تے تہاڈے نال خوشیاں مناوے، اور جدوں مشکل وقت آوے تہاڈی پہلی صف وچ کھلوتا ہووے۔ کی آکھدے ہو؟ اور اک بندہ ایسا ہے جیہدی بغل وچ چھری ہے، خونی رشتہ ضرور اوہدے نال تہاڈا ہو سکدا ہے، لیکن چھری نوں ویکھ کے کی کہو گے؟ بھائی دے روپ وچ دشمن نہیں ہو سکدے؟ ہو سکدے نیں۔ حضرت آدم علیہ السلام دے بیٹے جدوں دشمن آپس وچ آن تے دنیا داری تے کیوں نہیں ہو سکدے؟ ایتھے وی ہو سکدے نیں۔ لیکن اگر تہاڈی پہچان صحیح ہے، تہاڈی اکھ صحیح ہے، تسی کسے نوں پہچان سکدے ہو، فیر تسی دھوکا نہیں کھا سکدے۔ اس واسطے اپنی پہچان نوں ودھاؤ۔ اپنی پہچان نہیں ودھاؤ گے تے جناب مار کھاؤ گے۔ کی آکھدے؟ بڑا میں بنیا بیٹھا جناب، بڑا میں، ویکھ کیسے لیکچر جھاڑی جاندا۔ لیکچر ویکھے نیں میرے کیویں دے جھاڑے نیں۔ ایہہ پکی تے ٹھکی میں گل کر رہیا ہاں، ایہہ کوئی کوڑی گل نہیں ہے۔ آودے بچیاں نوں اج ہی سکھانا شروع کر دیو۔ آودے بچیاں نوں کچھ سکھاؤ۔ پچھلا پارہ اگر سوکھا وے ہے تاں ویسے نفسا نفسی دور ہے، جیہدے سر تے آندی چیندا اوہی ہے۔ مصیبت اک بندے نوں ہے نا، تکلیف اوہنوں ہی ہے۔ اتلا جیہڑا بندہ آئے گا نا، اوہنے صرف تسلی دینی۔ اگر کوئی تہانوں تسلی ہی نہیں دے سکدا تے اس تے کیہدی امیداں لا کے بیٹھے ہو؟ کس دی امیداں لا کے بیٹھے ہو تسی اس تے، جیہڑا تسلی نہیں دے سکدا؟ تسلی دیون والے گھٹ نیں اور تہانوں خوف دلاون والے زیادہ نیں۔ تے خوف دے بت توڑو، توڑ دیو خوف دے بت۔ اسی خوف دے بتاں نوں انج کر کے بیٹھے ہاں۔ خوف دے بت توڑو گے تے انشاءاللہ تعالیٰ ترقی ہو جائے گی۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا بے پناہ شکریہ ہے، تسی سانوں داد وی دے رہے ہو، امداد وی دے رہے ہو، کیونکہ امداد دا مطلب ہے کہ تسی ساڈی براڈ تے آندے ہو، واچ ٹائم we ودھدا ہے اور تہاڈا خوبصورت پڑھیاں لکھیاں سلجھیاں ہوئیاں گلاں وی سنن نوں ملدیاں نیں۔ تہاڈا بے پناہ شکریہ۔ بھائی محمد فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے رہے۔ ملک عاشق صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے۔ اور اللہ کرے ایہہ محبتاں دے سلسلے اسے طریقے چلدے رہون۔ جتنے چکر جناب تسی ویکھو بھئی براڈ لگ رہی ہے تے سمجھ لینا کہ میں زندہ ہاں۔ جدوں ویکھو بھئی براڈ تے نہیں آیا، سمجھ جانا کہ ایہدا پیکج مکا ہویا ہے۔ جیہڑی گل تسی سوچ رہے ہو، اوہ نہیں ہونی۔ فیر اس دن سمجھ لینا کہ پیکج مک گیا ایہدا، پیکج لوا کے میں دوبارہ تہاڈی خدمت وچ حاضر ہو جانا۔ جتنے چر میں زندہ جناب، میں تہاڈے نال آندا رہواں گا، اور جدوں میں تہاڈے نال براڈ تے نہ آ سکاں، سمجھ لینا کہ پیکج مکا ہویا۔ بالکل جناب، اس واسطے میرے نال ہور وی لوک بیٹھے نیں، اوہ وی میری گفتگو سن رہے نیں۔ ایہہ میں گل اوہناں واسطے شاید کیتی بھئی اوہناں دے منہ تے رونق آ جاوے، اوہ وی تھوڑا جیہا مسکراون۔ تے اللہ تعالیٰ آپ کو ہمیشہ خوش اور سلامت رکھے، آمین۔ بے حد شکریہ بھائی محمد فیاض عطاری صاحب۔ تھوڑا جیہا مسکرایا کرو نا، مسکراون۔ اچھا، اک بندہ آ گیا، بڑی گل یاد آ گئی۔ ڈاکٹر کول گیا، دماغی اوہنوں کوئی مسئلہ۔ اس آکھیا، "ڈاکٹر صاحب، میرے دماغ نوں کوئی مسئلہ ہے۔" ڈاکٹر اوہنوں دوائیاں دتیاں بھئی ایہہ کھا کے تے فیر آویں، چیک کرساں۔ اوہ گیا، اس دوائیاں وی پھکیاں، سارا کچھ اس کیتا، اوہنوں فرق ذری وی نہ پیا۔ اوہ دوجی وار ڈاکٹر کول گیا، اس آکھیا، "یار، مینوں فرق کوئی نہیں پیا، تے دس کی کراں؟" اس آکھیا، "توں انج کر بھئی فلاں سرکس وچ چلا جا، جیہڑے لوک دوائیاں نال ٹھیک نہیں ہوندے، ہسن نال وی ٹھیک ہو جاندے نیں۔ اوتھے اک جوکر ہے، اوہ جوکر بڑیاں شرارتاں کردا ہے، بڑیاں فنی گلاں کردا ہے۔ جدوں توں اوتھے جائیں گا نا، توں اوہ جیہڑا مریض آ نا، مریض آیا، اوہنوں بیماری پتہ کی آہی؟ اوہ پریشان رہندا۔ اوہنوں دوائیاں دتیاں گئیاں، اوہنوں پریشانی نہ ہٹی۔ اوہ آیا، اس آکھیا، 'ڈاکٹر صاحب، میری پریشانی نہیں ہٹی۔' اس آکھیا، 'توں انج کر بھئی فلاں سرکس تے چلا جا، اوتھے اک جوکر ہے، اوہ لوکاں نوں بڑا ہسائیندا ہے، ہو سکدا تیرے ہسن نال تیری پریشانی ختم ہو جاوے۔' اس کو پتہ کی آکھیا؟ اس آکھیا، 'ڈاکٹر صاحب، اوہ جوکر تے میں ہی ہاں۔' جیہڑے لوکاں نوں ہسا رہے ہوندے نیں نا، اصل دے وچ ہو سکدا اوہناں دی مصنوعی ہاسا ہووے، تہانوں ہساون پاروں کر رہے ہون، اندروں اوہ نہ وی مسکرا رہے ہون، انج وی تاں ہو ہی سکدا ہے نا۔ اس واسطے جناب، میں تہانوں ایہہ گزارش کرساں کہ زندگی نے آخر کار تمام ہونا ہے، ہس کھیڈ کے زندگی گزارو، زندہ رہو تے اس طرح کہ دشمن بھی تجھے سلام کرے۔ اللہ پاک آپ کی لمبی زندگی دے، صحت اور تندرستی والی۔ آپ ہمارے بھائی ہیں، سلامت رہے سدا بہنوں کے اوپر اور آپ بچوں کے اوپر اللہ پاک آپ کا سایہ سلامت رکھے، آمین۔ میری پیاری بہن، میں تہاڈا بھائی ہاں اور میں تہاڈے نال ایہہ جیہڑی اس طریقے دی آ کے کوئی لطیفہ بازی، کوئی شغلی گل اس واسطے کردا کہ ہو سکدا کوئی میرا بہن بھائی، میرے یوٹیوب فیملی دا کوئی ممبر پریشان ہووے، کوئی دکھی ہووے تے میری گل سن کے اوہدے منہ تے مسکراہٹ آ جاوے۔ اس توں وڈی ہور کیہڑی گل ہے؟ تہاڈا بے پناہ شکریہ محترمہ، میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، تسی عرب دی سرزمین تے بیٹھ کے میرے واسطے ایڈیاں ایڈیاں سوہنیاں دعاواں کردے ہو، اور میری دعا تہاڈے واسطے کہ اللہ پاک تہانوں سدا سہاگن رکھے، تہاڈے بچیاں نوں فرمانبردار بناوے، اور جیہڑے تہاڈے لواحقین اس دنیا فانی توں چلے گئے نیں، اللہ کریم اوہناں نوں کروٹ کروٹ جنت عطا فرماوے، اور اللہ پاک تیرے سگے ویراں نوں ہدایت دیوے اور اوہناں نوں تہاڈے واسطے پیار، اوہناں دے دل وچ پیار بھر دیوے۔ ماشاءاللہ، آپ کا گفتگو کرنے کا طریقہ بہت اخلاق ہے، آپ کی باتیں میں آپ کی پرسنالٹی کی کیا بات ہے، اور آپ سے کچھ نہ کچھ سیکھنے کو ملتا ہے۔ آپ خود سیانے اور سمجھدار ہیں۔ آمین۔ بالکل جی، تہاڈا بے پناہ شکریہ، تسی مینوں اس قابل سمجھدے ہو۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تسی مسکرائندے ہو تے یقین جانو میں سمجھنا کہ میرا جیہڑا نا ایہہ براڈ ضائع نہیں گئی۔ تہاڈے منہ تے میں مسکراہٹ ہی ویکھنا چاہنا۔ جیہڑا بندہ تہاڈے منہ تے مسکراہٹ ویکھنا چاہ رہیا ہے، سمجھ لو کہ اوہ تہاڈا مخلص ہے۔ جیہڑے مخالف ہوندے نیں، حاسد ہوندے نیں، اوہ تہاڈے دکھ دے اتے تے مسکرا سکدے نیں، تہاڈی خوشی اتے نہیں۔ خوشی جدوں تہانوں ملے گی، کوئی تہاڈے تے انعام ہوئے گا، کوئی تہانوں لطف آئے گا، کوئی اچھا تہوار آئے گا، تے اوہدے منہ ولے ویکھنا جیندا منہ لمکیا ہویا ہووے نا 1.5 گٹ، تے جیہڑا تہاڈی خوشی دے اُتے پریشان ہووے، سمجھ لو کہ ایہہ حاسد ہے۔ ایہہ حاسد ہے اور ایہہ حسد، ایہہ آستین دا سپ ہے۔ ایہہ ساڈے وچ تاں موجود ہے، لیکن ساڈی خوشی اس توں برداشت نہیں ہو رہی اور اوہ تہاڈا مخالف ہوندا جے۔ ایہو جیہے لوگاں دی پہچان کرنی بڑی سوکھی ہے، لیکن اسی پہچان کردے نہیں۔ اسی بے وقوف بن کے اوہدے کول دھوکا کھا لینے آں اور بعد وچ فیر اسی رونے آں۔ اس واسطے دھوکا دیون والے دا قصور نہیں ہوندا، دھوکے کھاون والے دا قصور ہوندا ہے، کیونکہ جتنے چکر لالچی زندہ نیں نا، اتنے چکر ٹھگ بھکھے نہیں مردے۔ کیوں جی؟ سچی گل ہے۔ ہاں جی، اتنے چر ٹھگ جیہڑے نیں، اوہ بھکھے نہیں مردے۔ بالکل جی، تسی ٹھیک فرما رہے ہو۔ تہانوں اللہ پاک ہمیشہ سلامت رکھے۔ اج ساڈے کول بجلی ٹکی رہی جی سارا دن۔ اگے دمی 8 وجے جاونا تے نماشاں دی بہہ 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 کے، واہ مزہ آ رہیا جی، بجلی آنی، پانی توں ہی بیٹھے آں۔ نلکے ہور پٹاؤ تے لوو ذائقے۔ اگے ہر گھر نلکا ہوندا، بجلی بھاویں نہیں ہوندی، اک دیوا ہوندا، دیوا۔ اوہدے وچ جانا دکان توں، مائی بھاگن دی دکان ہوندی اے، اللہ جنت نصیب کرو، سوئی مر گئی۔ مبارک ہو آپ کو بجلی کے لیے۔ بالکل جی، خیر مبارک، میں مبارک ہی بندی اے ویسے۔ اوہ دو کرنڈیاں ہی 4 آنے دی گھت کے دیندی اے، جیہڑا ڈیوا اسی رات نوں فیر بالنا۔ یقین جانو، بڑے محبتاں والے لوگ، رل کے بہنا شام نوں، گلاں باتاں اک دوسرے نال کرنیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی بجھارتاں، اس طریقے دی گفتگو ہونی۔ اور اگر کوئی بندہ پنڈ وچ مر جانا نا، تے یقین جانو، پورے پنڈ نے افسوس کرنا۔ 40 دن لوگ بہندے ہن ستھر اُتے ستھر، یعنی کہ آون جاون والے۔ موبائل تاں ہن کوئی نہ، جا کے دینا تاں ہوندا ہا اطلاع، تے اوہ اطلاع دیون والا اپڑدا اودوں آ جدوں چالیسویں دا ختم آونا ہوندا، اودوں تکر لوگ مسے پہنچدے نیں۔ اس واسطے 40-40 دن لوگ بیٹھے رہندے آ۔ اوہ وقت چلے گئے۔ اور ہن جیہڑا وقت آ گیا نا، پہلے پورے پنڈ دی فوتگی ہوندی، مطلب کسے دا اک بندہ مر جاندا تے پورا پنڈ افسوس کردا۔ فیر کی ہویا؟ فیر محلیاں چ ہو گیا معاملہ۔ ہن گھراں چ ہے، جیندا مریا ہے، اوندا ہی مریا ہے، دوآ نیڑے آون واسطے تیار نہیں ہے۔ اک دن اوہ آ جانا، جیہڑا مرن والا بندہ ہے نا، اوہنوں پہلے قبر کھٹنی پوسی تے مڑ اوہنوں قبر دے کنارے اُتے مرنا پوسی، تے فیر دعا کرسی، "یا اللہ، اتھے میں مردا پیاں، کوئی لنگھدا ٹپدا مینوں وچ ہی سٹ دیوے۔" ایہہ وقت وی آنا، اتنا نفسا نفسی دور آ جانا۔ اللہ پاک سانوں اس دور توں بچاوے۔ احساس پیدا کرو، یقین پیدا کرو، اک دوسرے دے نال محبتاں شیئر کرو۔ محبتاں کرن نال گھٹدیاں نہیں، ودھدیاں نیں۔ اور محبت اوہ ہوندی ہے جیہڑی لالچ توں بغیر ہووے۔ جیہدے وچ لالچ دی آمیزش ہووے، اوہ محبت نہیں ہوندی۔ براڈ میں گھنٹے تے لائی گیا کیویں کھچ کھچا کے۔ تسی مسکرا رہے ہو، مینوں چنگا لگ رہیا کہ تسی اسے طریقے مسکراندے رہو۔ اور خیال ٹی وی یوٹیوب چینل تے وی آؤ نا کسے دن ٹائم کڈھ کے، تہاڈی سیر ہو جاوے، تہاڈے بھائی دا کم ہو جاوے۔ تہاڈا بے پناہ شکریہ۔ کدی کدی سیر کر لیا کرو۔ خیال ٹی وی یوٹیوب چینل تے اک میں ویڈیو اپلوڈ کیتی ہے والاں دے حوالے دے نال۔ وال، انسان دے وال آئے، وال پنجابی میں بال کہتے ہیں، ہیئر سٹائل۔ اگر ہیئر سٹائل ٹھیک کرنا چاہ رہے ہو یا وال ٹھیک کرنا چاہ رہے ہو، آؤ نا اوہدے ذرا۔ خیال ٹی وی تے ویڈیو اپلوڈ کیتی ہے۔ آسان جیہے ریمڈیز، آسان جیہے ٹوٹکے، جیہدے نال تہاڈے وال مضبوط وی ہو سکدے نیں، لمبے وی ہو سکدے نیں، چٹے وی جپدے نہیں ہونے۔ اوتھے اک واری جا کے ضرور وزٹ کر لینا۔ پنجابی وسیب چینل پنجابی زبان وچ ہے، خیال ٹی وی جیہڑا ہے اوہ ہے اردو زبان وچ، جا کے ضرور ویکھ لینا۔ تے میں جٹکا جیہا بندہ، تسی میرے نال اتنا پیار کردے ہو، یقین جانو مینوں تہاڈے تے پراؤڈ ہے۔ فخر کرنا میں آدی یوٹیوب فیملی تے، جتنے دو چار لوگ جیہڑے وی ہن نا، اللہ یا اللہ تیرا شکر، ہن تاں مخلص نا، مخلص تاں ہن نا۔ جیہڑے وی یوٹیوب فیملی دے اُتے میرے ممبر ہے نیں، یوٹیوب میری فیملی ہے، مخلص تاں لوگ ملے نا، بے شک دو چار ہی سہی۔ اج دی براڈ اتنے تکر، لے یار حوالے رب دے۔ کس کس کے ہے، کس کس ہے؟ کی تسی آکھنا چاہ رہے ہو؟ مینوں سمجھ نہیں آئی۔ کسی کسی کے ہے؟ مینوں کوئی سمجھ نہیں آئی۔ تسی کھل کے گل کرو نا، میں تہاڈی گل ساری سن کے فیر جاواں۔ سمجھ نہیں آئی مینوں۔ پانی وی لئی آؤ تھوڑا جیہا، کھاون پیون دا ہی مال لئی آؤ۔ ٹھیک ہے، اجازت دیو جناب۔ لے آؤ یار حوالے رب دے، میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اُتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ تہاڈا تے میرا اللہ بیلی۔ خیال رکھنا۔ ملدے آں کل رات دوبارہ ان شاء اللہ تعالیٰ، سیم بندہ، سیم چینل اور نویاں گلاں باتاں دے نال۔ رب راکھا، پاکستان زندہ باد، میرے دوست پائندہ باد۔